بھائی عنایت اللہ بھٹی مرحوم واسطے مولانا محمد اسماعیل رحمت اللہ علیہ حسین خان والے بزید پر انہوں واسطے مغفرتی دعا کرو۔ میرے بڑے قریبی دوست نے قاری امجد میر محمدی انہوں دا دماغ دا آپریشن ہوا ہے، پہلے نالوں بہتر نے اللہ تعالیٰ انہوں نے مکمل تندرستی عطا فرمائے۔ جتنے بیمار نے سب واسطے دعا کریے، اللہ ساڑھے حال تے رحم فرمائے۔ فلسطین دے مظلومہ واسطے دلی طور تے دعا کرنی ہے، اللہ تعالیٰ انہوں نے مدد کرے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اے میرے اللہ اپنی رحمت نال دکھیاں دے دکھ دور فرما، پریشان لوگوں دیا پریشانیاں دور فرما، تنگ دست لوگوں دیا تنگ دستیاں دور فرما۔ اللہ جی اپنے نبی دی امت رحم فرما۔ اے میرے اللہ فلسطین دے مظلومہ دی مدد فرما۔ اللہ جی مظلوم مرد انسان بوڑھے بچے اے اللہ اپنی رحمت نال انہوں دے غیبی تام فرما۔ اللہ جی فلسطین دے مظلومہ دی مدد فرما، ظالمانوں نیست و نابود کر دے، کافرانوں دشمنانوں تباہ و برباد کر دے۔ اے میرے اللہ دشمنانوں عبرت دا نشان بنا دے، یا اللہ پوری دنیا دے مسلمانوں ایک بنا نیک بنا۔ اللہ جی اتفاق و اتحاد پیدا فرما۔ یا اللہ جتنے بھی ظالم نے دین دے اسلام دے پاکستان دے دشمن نے اللہ سب نو نیست و نابود فرما۔ اے میرے اللہ اسی بڑے گناہگار بڑے سیاہکار بڑے گنہار، لیکن اللہ تیری رحمت دے امیدوار۔ اللہ جی اپنی رحمت معاف فرما۔ اے میرے اللہ سڑے حال تے رحم فرما۔ اللہ جی دنیا و آخرت دیا کامیابیاں عطا فرما۔ یا اللہ دنیا و آخرت دیا عزت عطا فرما۔ اللہ سونے دنیا و آخرت دیا ذلتاں تو محفوظ فرما۔ اللہم اعزنا ولا تذلنا، اللہم اکرمنا ولا تحرمنا۔ اے میرے اللہ دنیا و آخرت دی عظمت عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار۔ یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے، اللہ جی اپنی رحمت نال تمام صحت کاملہ عطا فرما، صحت کاملہ عاجلہ مستمرہ عطا فرما۔ یا اللہ میرے دوست قاری امجد میر محمدی یا اللہ اپنی رحمت نال انہوں نے مکمل تندرستیاں عطا فرما، تمام بیماروں شفا عطا فرما۔ یا اللہ تو اس بات قادر سر دے بالاں تو لے کے پیراں دے ناخن تک ساڑھے جسماں دے وچوں ایک ایک وائرس بیماری نو نکال دے۔ اللہ جی مکمل تندرستیاں عطا فرما دے، صحت و عافیت عطا فرما دے، فارغ تندرستیاں عطا فرما دے۔ یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے اللہ انہوں معاف فرما۔ اللہ تیرا بندہ مولانا اسماعیل حسین خان والے بزید پور والے اللہ تیرے کل آ چکے نے، اللہ تو انہوں معاف فرما۔ بھائی عنایت بھٹی اللہ انہوں معاف فرما۔ یا اللہ جتنے بھی مسلمان فوت ہو گئے مرد عورتاں سب نو معاف فرما دے۔ یا اللہ سڑے والدین تے رحم فرما۔
یا اللہ جنہ دے والدین میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ انہوں دے والدین جنت وچ اعلی مقام عطا فرما اے میرے اللہ جنت وچ اعلی مقام عطا فرما اللہ انہوں دی مغفرت فرما جنہ دے والدین زندہ نے انہوں نے خدمت دی توفیق عطا فرما اے میرے اللہ اس مسجد مدرسے نو قیامت تک آباد فرما ساڑھے بزرگاں دی ابا جی دی نشانی اللہ انہاں واسطے صدقہ جاریہ بھلا یا اللہ جتنے بھی دوست مرد عورتاں بوڑھے بچے تعاون کر دینے اللہ سونے قبول و منظور فرما یا اللہ جتنے بھی دوست تعاون کر دینے انہوں دے مال اندر جان اندر کار اندر اولاد اندر رحمتاں برکتاں فرما یا اللہ جو منگے وہ بھی عطا فرما دے جو نہیں منگ سکے تو تے دلہ دے رازاں ہوئی جاننے جو دو سڑیاں ضرورتاں نے بن منگے عطا فرما دے تنگ دستیاں دور فرما دے مشکلیں آسان فرما دے رزق حلال عطا فرما دے یا اللہ جب تک زندہ رکھنا اپنے علاوہ کسی اور نے متاز نہ کرنا اللہ جب تک زندہ رکھنا عقیدہ توحید تے قائم رکھنا جدو بھی موت آئے کلمہ نصیب کرنا خاتمہ بالخیر فرمانا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم میرے بھائی محمد امین صاحب منچریاں والے مولانا حنیف انہوں نے وڈے پائی نے وہ رات فوت ہو گئے سن آج 10 بجے انہوں نے جنازہ ہوئے بڑے توحید پرست سن دعا کرو کہ اللہ بھائی امین بھی معاف فرما دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحابه اجمعين